الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود و سلام. الصلاة. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام محترم المقام میرے بزرگوں، عزیز نوجوان ساتھیوں، اللہ کریم نے قرآن مجید برہان رشید کے اندر ارشاد فرمایا، محمد الرسول اللہ، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کے رسول ہیں۔ والذین معہ، فرمایا جڑے اونا دے نال نے، تھوڑی جی بات میں سمجھنا، جڑے اونا دے نال نے، اشداء علی الکفار، او کافران واسطے بڑے سخت نے، کافران واسطے نہایت سختی کرنے والے نے، رحماء بینہم، اور اونا دا آپس دے اندر پیار ہے۔ حضرات ذی وقار اس آیت دے اندر اللہ کریم نے اپنے محبوب دی عزت اور عظمت بھی بیان فرمائی ہے، اور نبی
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے چارے یاراں دی بھی عظمت بیان فرمائی ہے۔ توجہ ہے، اے تے قرآن پیا عظمت بیان کر دے نا، یاد رکھو میرے تے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے بھی اپنے نال رہن والیاں دی عزت اور عظمت نو بیان کیتا، اور میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو جن نے منو ویکھیا ہے او بھی جنتی نے تے میرے ویکھن والیاں نو جن نے ویکھیا او بھی جنتی نے، وہ بھی جنتی نے۔ اے صحابہ دی عظمت ہے، اے صحابہ کرام دی عظمت ہے۔ اور اگلی بات میرے تے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ذات صدیق اکبر دی ہوئے، ذات فاروق اعظم دی ہوئے، ذات عثمان غنی پاک دی ہوئے، ذات مولا علی دی ہوئے، سرکار نے فرمایا اینا چواں دے نال رب دا دشمن کدے پیار نہیں کرے گا، اینا نال جدوں پیار کرے گا میرے یاراں دے نال رب دا یار ہی پیار کرے گا، اینا دے نال کوئی پیار کرے گا۔ حضرات تو میں بات اب کر رہا ہوں آج اونا ہستیاں دے وچوں مراد مصطفیٰ، مطلوب مصطفیٰ، دعائیں مصطفیٰ اور مرید مصطفیٰ بھی ہے، مراد مصطفیٰ بھی ہے۔ کون؟ جدا نام حضرت عمر فاروق عمر بن خطاب ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دی شہادت دے بارے علماء دا اختلاف ہے، کچھ دا کہنا ہے کہ 28 دے لاجے، کوئی کہندا ہے 26 دے لاجے، کوئی کہندا ہے 1 محرم ہے۔ علماء دے اختلاف وچ بھی رحمت ہے۔ میرے تے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے عمر بن حشام نو ویکھنا، عمر بن حشام نائے ابو جہل دا، اور عمر بن خطاب نو ویکھنا تے میرے کریم آقا نے دعا کرنی یا اللہ اینا دعا چوں ایک نو میری غلامی وچ بھیج دے۔ اور بعد انج بھی ہوندہ ہے کہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے صرف حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ واسطے دعا فرمائی ہے۔ کی دعا کہ یا اللہ جے تو اسلام نو عزت بخشنا چاہنا ہے، میرا جملہ بے ذوقہ تے بندہ نہیں پچا سکدا، اے نہیں فرمایا کہ جے تو عمر نو عزت دینا چاہنا ہے، فرمایا جے تو اسلام نو عزت دینا چاہنا ہے تو یا اللہ پھر عمر نو اسلام دے وچ داخل فرما دے، پھر عمر نو اسلام دے وچ داخل فرما دے۔ اے شان ہے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی۔
محبت مگائی حضرات تو جنابی والی میں بات طرف کر رہی ہیں میرے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے رب دی بارگاہ دے اندر ہاتھ اٹھا کے التجا کی تھی دعا کی تھی یا اللہ اگر تو اسلام نو عزت بخشنا چاہنا ہے تو میرے عمر نو اسلام اور میرا کلمہ عطا فرما دے اسلام نو عمر دے نال عزت عطا فرما دے دعا تسی تے میں نہیں کر رہے دعا مولوی تے پیر نہیں پیا کردا دعا کوئی امیر تے وزیر نہیں پیا کردا دعا تواڈے تے میرے کریم آقا فرما رہے نے او لباں دے وچوں دعا پئی نکل دیئے جنہ دے بارے میرے رب نے فرمایا لوگوں میرے حبیب دی زبان میرے حبیب دے لب اپنی مرضی دے نال کدی حرکت وچ نہیں آئے میرا حبیب او تو بول دے جدو خدا بول دے پھر مصطفیٰ بول جدو خدا بول دے پھر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم پھر کریم آقا بول دے حضرات تو میں بات عرض کر رہا میرے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھا کے دعا کی تھی یا اللہ محمد جو رب سے دعا مانگتے ہیں محمد جو رب سے دعا مانگتے ہیں محمد جو رب سے دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے خدا سے خدا جانے سلامت رہو ذرا تھوڑا جا منہ کھولنا پڑھنا تواڈے پڑھن نال ذوق بن جائے گا خدا سے خدا جانے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی یا اللہ عمر نو میری بارگاہ وچ بھیج دے تسی تے میں دعا کریے دعا جڑی ہے فرشاں والوں عرش وال جاندی ہے پر تواڈے تے میرے نبی پاک دعا فرمان دعا عرشاں والوں حضور دے قدماں وال آ جاندی ہے ادھر میرے کریم آقا نے دعا فرمائی ادھر ابو جہل نے دار الندوہ دے اندر ایک حویلی دا نام ہے ایک ڈیرے دا نام ہے جتھے عرب دے سارے سردار بیٹھ دے سن ابو جہل نے اوتھے میٹنگ بلا لئی انہیں سارے انہوں بٹھا لیا انہیں کیا گل سنو اسلام دی تحریک ود دی جا رہی ہے اسلام دی کشتی منزلہ طے کر دی جا رہی ہے اسلام دی کھیتی جڑی ہے سر سبزوں شاداب ہوندی جا رہی ہے اے یاد رکھنا تحریک جڑی ہے او تو رک دیئے جدو تحریک دا پانی نہ روے تحریک دا لیڈر نہ روے پھر تحریکاں ختم ہو جاندیاں نے تحریکاں دے معاملات مک جاندے نے اس وقت ابو جہل نے میٹنگ بٹھا لئی انہیں آکھیا لوگوں میں 100 اونٹ دیاں گا اور جڑا محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دا سر مبارک کٹ کے لے آئے گا شہید کرے گا میں 100 اونٹ دیاں گا کسی دی جرت نہیں پئی کوئی چودھری نہیں اٹھیا خطاب دا
بیٹا عمر اٹھیا آخیا جی میں لے کے آواں گا نظام قدرت مسکرا پیا ہاتھ پھینکا بیچو آواز آئی عمر ایتے وقت دسے گا کہ آج تو سر لے کے آنا یا سر دے کے آنا محبت نہ آکھیا ایتی آج وقت دسے گا کہ جناب کہ تو آج سر دے کی آنے یا سر لے کی آنے فاروق اعظم نے ہاتھ کھڑا کیتا چودھری جی میں جانا فاروق اعظم نے تلوار کٹیے آندے نے میں دارالندوا حویلی وچوں باہر نکلیا اگے میں کیا ایک بچڑا کھڑا ہے اے جڑا گاں دا بچڑا ہوندا ہے ایک کھڑا ہے لوگوں نو لٹا کے ذبح کرن لگے نے رش لگا ہویا ہے عمر کہندے نے میں بھی اگے ہو کے ویکھن لگا اے ذرا غور کرنا جانور دی اکھ عمر دی اکھ وچ پئی عمر دی اکھ بچڑے دی اکھ وچ پئی تے بچڑا بول کے آندا عمر کدھر جا رہے ہیں وہ جدا سر لین جا رہے ہیں کائنات خدا نے بنائی وہ دے صدقے میں خدا نے کائنات بنائی وہ دے صدقے میں عمر کہندے نے میں اپنا وہم سمجھیا ایویں آواز سمجھی لیکن مینوں پتہ چل گیا یہ جانور بول کے مدینے والے دی عزت دی گواہی پیا دیندا ہے یہ میرے آقا دی نبوت دی گواہی پیا دیندا ہے عمر کہندے نے میری اکھاں تے پردہ پیا رہیا کوئی گل نہیں ہوئی ننگی تلوار لے کے جا رہے نے رستے دے اندر صحابی رسول حضرت نعیم بن عبداللہ مل پے جڑے ویلے نعیم ملیا انہیں آکھیا عمر کدھر جا رہے ہیں آکھیا میں معاذ اللہ مسلمانہ دے نبی دا سر لین جا رہے ہیں اس آکھیا عمر گل سن میری سر بعد لین جائیں پہلے اپنی بہن فاطمہ دا تے پتہ لے لے اپنے بہنوئی حضرت سعید بن زید دا پتہ تے لے لے آکھیا کی ہویا آکھیا کر جا تینوں میں بات دساں گا کی ہویا جڑے ویلے فاروق اعظم فرماندے نے میں گھر گیا دروازے تے میں نیڑے ہویا اندروں آواز آ رہی ہے تو فاروق اعظم نے جڑے بلے قرآن پاک دی آواز سنی کہ میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے لیں شدہ مدان زیران زبران اے زیران زبران تے شدہ شان تیری وچ آیا او بے عقلانو او کم عقلانو او خبر نہ کوئی اے تے عاشقاں رمضان پایا
नारा उच्चा मारना दे भाई। जियो और सुन्नी माओ दे शेर पुत्रो, वाह वाह। हाँ, मैं बात अर्ज कर रहा, फारूक आदम ने पूछा, दरवाजे ते दस्तक दी। हजरत शहीद बिन जैद फारूक आदम के बहनोई ने, फातिमा भैन का नाम, हजरत खुबाब ये भी सहाबी ने, तो कुरान पे पढ़ाते ने बह के। भैन ने वेख्या खामंद वाल, खामंद ने वेख्या अपनी बीवी वाल, दोवें वेख्या उस्ताद वाल कि ये तो दरवाजा उमर खड़काया। सब तो पहले शहीद बिन जैद ने हजरत खुबाब नूं कहा, मामला साडा ते उमर दा, तुसी उस्ताद हो, तुसी अंदर हो जाओ, नहीं तो अज का शगिर्द होंदा ते आंदा उस्ताद जी पहलों तुसी धोन लो आओ, तो फिर असी अगे होने। हाँ जी, वो आंदा नहीं, तो उन्हें कहा तुसी अंदर हो जाओ। हजरत खुबाब नूं कहा, शहीद बिन जैद कहन लगे मैं जाना, तो भैन कहन लगी मैं जाना। जेड़े वेले हजरत फारूक आदम ने दरवाजा खटखटाया, भैन ने अंदरों आवाज मारी, आखिया कौन है? फारूक आदम रज़ी अल्लाह तआला ने फरमाया, भैना दरवाजा खोल, मैं उमर आया। जेड़े वेले दरवाजा खोलिया, दरवाजा खुलिया, फारूक आदम ने फरमाया की पई करनी से? भैन डोली नहीं, इश्क करदा अपनी मर्जी दे कम, नाए रावे खुदा ना कुरावे खुदा, इश्क करदा अपनी मर्जी दे कम, नाए रावे खुदा ना कुरावे खुदा, जिथे चावे चुका देने आशिक दा सर, नाए काबा ते ना करबला में खुदा, जिथे चावे। हजरात जेड़े वेले फारूक आदम ने फरमाया, भैना यदि थोड़ी जी रिपीट कटा बेटे, आज्ञा भैना की पई करनी है? सुनिया जे फारूक आदम दी भैन दा जवाब, हमशीरा दा जवाब, और मर्दां नूं सुनाण लगा। उधर उमर दी हमशीरा दी ललकार वेखिया जे, फरमाया उमर सुन ले, तू बाहर भी सुनिया है, हुण अंदर भी आ गया है। उमर कहन लगे की पई करनी से? आख्या वीरा जेड़ा कलाम जेड़ी किताब मेरे आका ते नाज़िल हुई है, मैं ते मेरा खामद बैठ के ओदी तिलावत पे करने सा। असी ओदी बोलो बोलो, असी ओदी तिलावत पे करने सा। फारूक आजम रज़ी अल्लाह तआला ने फरमाया, ए माई बाबे दा दीन छड़ के, नाने दादे दी उन्हें दा दीन अंबाओ अजदाद दा छड़ के ते नकल दीन अपना ले। आप दी हमशीरा कहन लगियां, जुबान बंद रख, जिस मां दा दुध तू पीता ओदे कोल परवरिश मैं पाई है। ए हुण ही ते असी असल दीन दे विच आए हां। जरा तवज्जो है आपकी मेरे वाल, असी हुण ही ते दीन दे विच आए हां। फारूक आदम फरमान लगे, गल सुन मेरी, मैनू जान नहीं है, मेरी शक्ति नू, मेरे अताब नू, मेरे हाथ नू हो सकिया उमर तू मर दे, तू जबर अजमा के वेख,
ویخ مصطفیٰ دی صحابی آج اپنا صبر ازما کے ویخ عورت دی گل کر رہے ہیں عورت دی گل کر رہے ہیں مرد اپنی جگہ تے نے انہوں نے کیا ویخ آج تم میرا صبر ویخ اللہ اکبر جناب آندے میں جفا جو صبر جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں ستم نہ ہو تو محبت کا کچھ مزہ فاروق اعظم نے تلوار کٹی تلوار دے دست دے نال بہن نو بھی ماریا اپنے بہنوں ہی نو بھی ماریا مار مار کے عمر تھک گئے مدینے والے دے نوکر مار کھا کے ہس پہ جڑے والے ہسے نے فاروق اعظم نے آپ نے فرمایا بہنا میں تیروں طاقت دے رہا اجے بھی تیرے کل ٹائم ہے اے دین چھڈ دے بہن کہنے لگی عمر سن لے میرا قیمہ بھی کر دے گا تاوی بوٹی بوٹی وچ محمد محمد دی آواز آئے صلی اللہ علیہ وآلہ وسلم تاوی آواز میرے آقا دی آئے گی مار کھا کے کوئی بی بی بول دی ہے اور جوانیاں کدھر گئی ہیں اچھی طرح آنکھو یار سارے زبان اللہ فاروق اعظم نے بڑا ماریا ادھر میرے بل تکنا مار کے نا میرے بل ویکھو کہ سمجھ آئے گا این فاروق اعظم نے تلوار دی نوک نو رکھیا زمین تے دستی دے اتے سر رکھیا تیز پہ سانس لین پہن اٹھی پھر پہن ہوں دی ہے نا کہ بوئے تے آ جان تے بندے نو متھے تے وٹ نہیں پانا چاہیے پہنا دروازے تے آ جان تے بندے نو اے نہیں کہنا کہ اگے اپنے اندر پورا نہیں سی پی ہوندہ تم ٹبر لے کے آ گئی اور چلیا یاد رکھ اے او ہستیاں نہیں کہ دروازے تو جدو آندیاں نہیں نا خالی نہیں آندیاں رب دی رحمت دی پنڈ نال لے کے آندیاں جڑا بول سکتا بولو باقی نو نہیں میں کیا یار اے رب دی رحمت نال لے کے آندیاں پہن سی نا حسین کر کے عمر فاروق دے موڈے تے ہاتھ مارے بھائی تھک گئے ہیں اے ویخ اسی اجے بھی کھلوتے ہیں ادھر میرے ول تکنا ذرا فاروق اعظم نے پتہ کیا کیا پہن یہ قرآن پہ پڑھنا سا آکھا قرآن ہی سی فرمان لگے ایک باری پھر سنا ان جڑا نہیں بولیا دے بارے ویسے تو آڈا کی خیال ہے میں نے صرف یہ دا چھوڑا یا جنہوں ایڈے جملے دی وچا سے جی دے اندر نہیں بڑی وہ دے نال بڑا کیڑا بے چشا ہو سکتا ہے ایک باری دے اچھی آنکھوں دے یار ذرا سبحان فاروق اعظم نے فرمایا ایک باری آپ نے فرمایا ذرا پھر ملو قرآن دی تلاوت سناؤ عمر کیا عمر کیا پہن بلو جڑے نو منو وچ دربار دے لے چلو عمر کیا
گل وچ پا کے رسا منہ کالڑے نوں کول سچی سرکار دے لے چلو جتھوں لینے تساں اے پھل نوری جتھوں لینے تساں اے پھل نوری وچی اس گلزار دے لے چلو جتھے حق سچ دے سودے تل دینے وچ اس بازار دے لے چلو گھروں گھروں آیا سا گھروں آیا سا پار مقام نے لو منو مار دے اے لے چلو متائیں عمر دی عمر برباد ہوئے جتھے عمر سوار دے لے چلو اچھی آپ پر جاتا متائیں عمر دی عمر ایک باری میرا بھی دل کرتا ہے میں بھی زور لایا تسی بھی دو لینا میرے نال پڑھو پہلو سنو تو پھر پڑھیا پورے غور نہ سننے متائیں عمر دی عمر برباد ہوئے جتھے عمر سوار دے لے چلو ہن تواڈی باری ہے میرے نال ذرا پیار دے نال آکھنا متائیں عمر دی عمر پڑھو پڑھو میرے نال متائیں عمر دی عمر عبدالرحمن بھائی پڑھ دینی ذرا میرے نال آئے میرے نال پڑھ لو یار تسی دو میں بھی ڈال کے پڑھو ذرا میرے نال تسی تو پڑھے نالے ہو یار متائیں عمر دی عمر اچھا ذرا کہنا میں بزرگانوں نہیں آکھیا جڑے نوجوان بیٹھے ہوئے ہو محبت دے نال ذرا آکھنا متائیں عمر دی عمر آد ہوئے جتھے عمر سوار دے حضرت فاروق اعظم نے ہمشیرہ نو فرمایا ذرا قرآن دی تلاوت سنا ہمشیرہ کہن لگیاں بھائی جان یہ قرآن بھیجن والا بھی پاکے لیاؤن والا بھی پاکے جدے والا آیا وہ بھی پاکے تے جڑا لے کے آیا وہ بھی پاکے انہوں جن نے پکڑنا ہے وہ بھی پاک ہوئے جن نے پڑھنا ہے وہ بھی پاک ہوئے جن نے سننا ہے وہ بھی پاک ہوئے وہ بھی پاک ہوئے تو جا عمر ذرا غسل کر کے آؤ فاروق اعظم نے غسل
غسل کیتا نویں کپڑے پائے ادھر ذرا میرے وال ویکھنا گرمی دا پھنڈیا بندہ سمجھ نہیں آئے گی باقی ذوق دے نال انج کر کے فاروق اعظم نے ویکھ ذرا انداز انج کر کے فاروق اعظم نے کپڑا گلے وچ پایا تے فرمان لگے اپنی بہن نو پلو پکڑایا فرمایا بہنا آ ذرا پلو پکڑ لے مینوں مار دے در مصطفیٰ تک لے جاؤ آقا دی بارگاہ تک لے جاؤ ادھر فاروق اعظم دے ہاتھ دے اندر ننگی تلوار ہے عمر دی گردن جھکی ہوئی ہے گلے دے اندر کپڑے بہن نے جنابی والی پردہ کیتا ہویا ہے اپنے برا دی گردن نو انج کپڑے دے نال پکڑیا ہویا ہے او در مصطفیٰ تے نبی کریم دے چچا جان حضرت امیر حمزہ جدی اماں سنیے جدہ ابا سنیے انہوں بولن دی دعوت دین لگا باقی نہیں بولن گے امیر حمزہ کون ہے اور جیڑا شیر خدا بھی ہے شیر مصطفیٰ بھی ہے او حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ایک باری اچھا ذرا سارے کہا دو سبحان اللہ میرے کریم آقا دے در تے تلوار پکڑ کے کھڑے نے تے جدو عمر نو یوندیاں میں کھیا صحابہ نے رب کی تھی آقا عمر آ رہا ہے خطاب دا بیٹا آ رہا ہے ننگی تلوار لا کے آ رہا ہے حضرت امیر حمزہ کول کھلوتے میں فرمایا پریشان ہون دی لوڑ کوئی نہیں جے چنگی نیت دے نال آ رہا ہے سلامی دے آنگے جے بڑی نیت نال آ رہا ہے او دی تلوار دے نال او دی گردن اڑا دے آنگے میرے آقا مسکرا پے سرکار مسکرا پے سرکار مسکرا پے او منہ تے مسکراہٹ لیا کملی والا مسکرا پیا حضور جڑے ویلے مسکرائے عرض کی تھی آقا مسکرا کیوں رہے ہو وڈوہا دے چہرے والیا واللیل دیاں ظلفاں والیا ماداغ دے نینا والیا یوہا دے لبا والیا حامیم دے کنڈلا والیا یاسین دے شیرے والیا ید اللہ دی شان دی ہتھا والیا وما رمیتا اد رمیت دی شان دے بادو والیا لامرکا دی جان والیا کملی والیا مسکرا کیا ہوا حضور نے فرمایا صحابہ سن لو عمر آ نہیں رہا عمر آ نہیں رہا عمر آ نہیں رہا عمر آ نہیں رہا عمر لے آیا جا رہا ہے آواز نہیں آئی بھائی تھوڑی آواز نہیں آئی ڈٹ کے سنیو ڈٹ کے حضرات میرے کریم آقا نے فرمایا صحابہ عمر آ نہیں رہا عمر لے آیا جا رہا ہے بلایا جا رہا ہے بلایا جا رہا ہے پتہ چل گیا محمد دی بارگاہ میں جایا نہیں جاتا بلایا میرے آقا دی بارگاہ دے اندر جایا نہیں جاتا ناصر صاحب مدثر بھائی جڑے جڑے گئے ہو اور میرے بھائی علی رضا جا رہے ہیں اللہ دی قسم میرا ایمان ہے جڑے باہر بیٹھے ہو محبت نال جواب دے آجے میرے آقا نے فرمایا صحابہ عمر آ نہیں رہا عمر بلایا جا رہا ہے
وہ پاویں چودھری ہوے مولوی ہوے پیر ہوے امیر ہوے وزیر ہوے وہ جیڑا مدینہ پاک جائے اے نہ سمجھے میں دولت نال جا رہا ہوں سمجھے میں محمد دی نگاہ نال جا رہا ہوں جسے مل گیا کملی والے قدام اسے دو جہاں کا خزانہ نانا مسجد ترو دیوار اے ترو دیوار ایک باری گونج جان نبی پاک دے غلام پڑھ رہے ہیں جسے مل گیا کملی والے قدام اسے دو جہاں کا خزانہ ملا منہ کھولنا دے ذرا بھلا باغ جنت کو وہ کیا کرے گا مدینے میں جس کو مدینے میں جس کو ٹکانہ ملا ہے نہیں میں یہ نہیں آندہ کہ یہ دل کردہ میں نے ٹکانہ ملے تھے دا نہیں کردہ نہیں یہ سارے بیٹھے ہی مدینے والے دنوں کرنے ایک باری ہاتھ کھڑا کرو جنہیں اچھا فرمانا ہے مدینے میں جس کو ٹکانہ ملا ہے نہیں جنہیں اچھا پڑھنا ہے میرے نام صرف وہ آج جو ہاتھ کھڑا کرے دو مسجد جمعے والے دن ڈنڈی نہیں مارنی کہ پکی گالے جی پڑھنا ہے مدینے میں علامہ علی دین صاحب اچھا ہاتھ کھڑا کرو ذرا مدینے میں جس کو اے اچھا کہنا ہاتھ تھلے فرما لو بڑی مہربانی اللہ اللہ بھلا باغ جنت کو وہ کیا کرے گا مدینے میں جس مدینے میں جس کو سلامت رہو اللہ ایسے مہینے مدینے لا جائے ڈٹ کے ذرا اونچا آنکھنا مدینے میں جس کو جڑے ویلے فاروق اعظم میرے آقا دی بارگاہ میں چاہے ہائے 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 ادھر میرے وال ویکھنا ذرا یار تھوڑی جی ویکھ کے سننے والی عمر آئے این کر کے حضور دے نظر پئی تو عمر گس کھا کے زمین پر ڈگے عمر گس کھا کے زمین تے ڈگ پیا جڑے ویلے فاروق اعظم دی اکھ کھلی تے آندے نے اے تن میرا اے چشمہ ہوے تے میں مرشد ویکھ لاں اے رجا مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک جا پڑھا میرے نال اتنا ڈٹیا میں صبر نہ اور کدے وال بھیجا مرشد منو لکھ کروڑا اے ادھر میرے وال ویکھنا این کر کے گلے وچ کپڑا سی موسیٰ علیہ السلام دی نقل لان والا جنت جا سکتا ادھر ذرا تکنا میرے کریم آقا نے ٹیک مبارک لائی فاروق اعظم سامنے کھڑے نے ادھر ذرا میرے وال ویکھنا میرے آقا دے غلام حضور نے نا ایک چادر دا پلو انج پکڑ کے نا تے انج چٹکا دیتا ہے توجہ ہے فرمایا آ گیا سونے جنوں تسی بلاؤ میرے کریم آقا نے سینے نہ لایا ادھر میرے ول تکنا میرے آقا دے غلام ضائع نہیں کرن گے جملہ
خدا دی قسم اکھ پتھر دی نہ ہوگے تے او دا میں ذمہ وار نہیں، اکھ ہوگے اس اکھ دے پلے ککھ نہیں جیڑی عشق نبی چ روئی نے۔ ادھر میرے اینڈ کر کے حضور نے چٹکا دے کے نہ تین عمر نو سینے نہ لایا تے ادھر میرے وال تک نہ سینے دے نالو حضور نے اجے جدا نہیں کیتا، جبریل آ گیا۔ یہ شان ہے خدمت گاروں کی سلطان کا یانا، کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا یانا۔ جنابی والی جڑے بلے جبریل آئے، میرے آقا نے فرمایا کدھر آئے؟ عرض کی تھی آقا اللہ دا پیغام لے آیا، سلامی لے آیا۔ میرا رب فرما رہے ہیں سونیا مبارک ہوئے عمر نے کلمہ پڑھ لیا ہے۔ جدے اسلام لے آنتے رب مبارکہ بھیجے انہوں عمر آخ دینے 39 اچھا کمنڈے ہوں توجہ فاروق میرے تے توڑے کریم آقا علیہ السلام دے کول عمر فاروق بیٹھے نے 39 صحابی سن پہلے۔ عمر نے کلمہ پڑھیا تو کنے ہو گئے؟ کنے ہو گئے؟ سانو تے اس وقت 40 بھی بڑھا دی جی جی فاروق اعظم حضور دے کول بیٹھے سن تے 40 ہو گئے۔ نماز دا ٹائم ہویا تے لک کے چھپ کے نماز پڑھن لگے تو فاروق اعظم حضور دے سامنے ہاتھ جوڑ کے کھلو۔ عمر فاروق کیویں بنے؟ نا تے عمر ہے نا، فاروق کیویں بنے؟ ہاتھ جوڑے، آقا سچے نہیں اسی؟ میں سچے ہاں یا رسول اللہ جی حق تے نہیں؟ فرمایا حق تے ہاں۔ عرض کی تھی آقا پھر بس جنیاں نمازہ اندر پڑھنیاں سن پڑھ لیاں ہوں عمر آ گیا۔ ایک کفر ادوں دا پجیا پھر دا عمر دا نا سن کے آقا عمر آ گیا۔ فاروق اعظم نے تلوار کڑی، مکہ دے چوکے کھلو کے آواز ماری جنہیں بیویاں بیوہ کرنیاں نے آ جاؤ، جنہیں بچے یتیم کرنے نے آ جاؤ۔ جڑے والے نماز کھڑی ہوئی ہے میرے آقا نے فرمایا صحابہ جی آقا فرمایا آگے آجے جنہیں باطل تے جنابی والی حق دے درمیان فرق کرنے اوہ عمر آج تو بعد ادانا فاروق آج تو بعد ادانا فاروق ان بیمانت ایماندارہ میں فرق کیتا ہے۔ شیطان دے چیلیاں میں تے رحمان دے بندیاں دے اندر انہیں فرق کیتا ہے ادانا عمر آج تو بعد ادانا فاروق ادھر تے بات رہ گئی مولا علی پاک کچھ ادھر سارے کیا جو مولا علی پاک آپ نے کسی صحابی نے پوچھا دور ہے تو اڈا فاروق اعظم دے بارے کی خیال ہے؟ اس گل تے ڈٹ کے جواب دیو گے زبان مولا علی پاک دی ہوئے تے شان فاروق اعظم دی ہوئے اللہ دی قسمیں کافر دے پلے کک نہیں رہ جانا۔ ایک باری چنگی طرح ساڑنا دے تے اپنے آپنو چنگی طرح ٹھارنا دے۔ مولا علی پاک نو پوچھیا فاروق اعظم دے بارے کی خیال ہے؟
جدا نام زمین تے عمر آسمان تے خدا نے فاروق رکھیا ڈٹ کے محبت دے نال ڈٹ کے ایدہ نام زمین تے ایدہ نام زمین تے عمر ہے مولا علی پاک نے کی فرمایا فرمایا رب نے ایدہ نام آسمانہ تے فاروق رکھیا ہویا ایدہ نام رب نے فاروق رکھیا ہویا فاروق اعظم دے کول ایک یہودی دا تے منافق دا فیصلہ آ گیا تے یہودی دا پہلو حضور کول گئے تے حضور نے فیصلہ یہودی دے حق وچ دتا اے نظام مصطفیٰ اے وے نظام مصطفیٰ تائیں تے چور نظام مصطفیٰ دا نفاذ نہیں ہون دیندے انہوں نے پتہ ہے ساڑیاں کر دینا سب تو پہلو لین گیا فرعون نے کیا نہیں میں نبی پاک دا معاذ اللہ فیصلہ میں منظور نہیں فاروق اعظم کل چلنے فاروق اعظم جڑے ویلے باہر آئے نا تے انہوں نے کدھر آئے نا کہ جی فیصلہ کرانا ہے تو جڑا منافق سی نا وہ بھی بولیا تو یہودی بول کے کہنے لگا عمر فیصلہ کرن تو پہلے ایک گل سن لو اگے فیصلہ تو آڑے نبی پاک نے میرے حق کے دیتا ہے اے سنے آجے میرے حق کے دیتا ہے فاروق اعظم فرمائی تے کھلو ذرا آپ اندر گئے تلوار کٹ کے لے آئے تلوار کٹ کے لے آئے آپ نے بے ایمان دی گردن اڑا دیتی منافق مسلمان دی فرمایا جنہیں میرے آقا دا فرمان نہیں نہ منیا او دا فیصلہ عمر دی زبان نہیں فرمایا او دا فیصلہ عمر دی تلوار کرے گی کیونکہ شاہدے نبی دی زبان شاہدے واسطے گوج پیدر آخری معذرت ڈٹ کے آنکھو شاہدے نبی دی زبان شاہدے قرآن ایک باری ذرا سارے پڑے آجے محبت نال اندر باہر بین والا جدا کی دے کہ شاہدے نبی دی زبان پہلی لین میں پڑھنا کہ تسی اکنا شاہدے نبی دی زبان واسطے قرآن کسے ہور دا بیان چنگا آپ نے فرمایا جدہ فیصلہ جنہیں میرے آقا دا فیصلہ نہیں منیا عمر دی زبان نہیں عمر دی تلوار دا فیصلہ کرے گی میرے آقا نے فرمایا جنہیں حق تے باطل دے درمیان فیصلہ کیتا ہے اینو فاروق کہندے ہیں